بشریٰ بی بی اہم تقرریاں تے سرکاری فیصلیاں تے اثر انداز ہون دی کوشش کردی رہی۔ کابینہ دے اک رکن نے دسیا، بشریٰ بی بی حکومتی امور وچ مداخلت کردی سی۔ بانی اپنے اعلان کردہ اصلاحاتی ایجنڈے نوں نافذ کرن وچ ناکام رہے۔ نتیجے وچ انہاں دی حکومت عدم اعتماد دے ووٹ دے ذریعے ختم ہوئی۔ بانی ریاستی تحائف توں متعلق مقدمات وچ جیل بھیج دتے گئے۔ بشریٰ بی بی نال شادی نے بانی پی ٹی I دے انداز حکمرانی اتے سوالات کھڑے کیتے۔ برطانوی جریدے دی اکانومسٹ دی بانی پی ٹی I دی اہلیہ بشریٰ بی بی اتے خصوصی رپورٹ۔ سینئر صحافی نے رپورٹ وچ آکھیا، بشریٰ بی بی سابق وزیراعظم تے آرمی چیف دی ملاقاتاں وچ موجود رہندی سی۔ بشریٰ بی بی the corruption بے نقاب کرن اتے بانی نے ایس ویلے دے ڈی جی I S I نوں عہدے توں ہٹایا۔ دی اکانومسٹ دی رپورٹ دی شریک مصنفہ بشریٰ تسکین دا آکھنا اے، بشریٰ بی بی نے روحانیت دا لبادہ اوڑھ رکھیا سی، ایس لئی اوہ بانی پی ٹی I تے اثر انداز ہوئی۔ دی اکانومسٹ دی رپورٹ وچ بانی دی حقیقت کھل کے سامنے آ گئی۔ بشریٰ بی بی حکومتی فیصلیاں تے اثر انداز ہوندی سی۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ دی میڈیا نال گل بات۔ آکھیا، جھوٹے الزامات دی بنیاد اتے سیاست کیتی گئی۔ جھوٹا الزام مختلف ٹی وی پروگرامز وچ دہرایا گیا۔ بیرون ملک بیٹھے شخص نوں لندن دی عدالت نے جھوٹا قرار دتا۔ روحانیت دا لبادہ اوڑھے اہلیہ سابق وزیراعظم اتے اثر انداز ہوندی سی۔ برطانوی جریدے نے سٹوری چھاپی کہ بانی دی اہلیہ سرکاری فیصلیاں اتے اثر انداز ہوندی سی۔ بانی پی ٹی I فیصلے ایکسپرٹ نال نہیں، بشریٰ بی بی توں پچھ کے کردے سی۔ بزدار توں لے کے اہم عہدیاں اتے تقرریاں جادو ٹونے تے عملیات نال ہوندیاں رہیاں۔ جیہڑی حکومت کارکردگی دی بجائے جادو ٹونے اتے چلے، اوہ کیویں چل سکدی اے؟ وزیر مملکت داخلہ طلال چوہدری دا آکھنا اے، کرپشن دی بہتات دی وجہ توں بشریٰ بی بی نے بنی گالہ نوں منی گالہ بنا دتا سی۔ مفادات دی جنگ سی، بشریٰ بی بی ایہنوں کنٹرول کردی سی۔ بشریٰ بی بی خود نوں عامل تے پیر دسدی سی۔ دی اکانومسٹ دی رپورٹ نے جعلی پیرخانے تے روحانیت وچ چھپی شیطانیت توں پردہ چکیا۔ جادو ٹونے نال جعلی پیرخانے چلدے نیں، ملک تے معیشت نہیں چلدی۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری دا برطانوی جریدے دی رپورٹ اتے ردعمل۔ آکھیا، بانی پی ٹی I دے بعد بشریٰ بی بی دے کارنامیاں دے چرچے عالمی میڈیا اتے ہو رہے نیں۔ 4 سال تک کوچ تے پیرنی نے بانی پی ٹی I نوں بے وقوف بنایا۔ تبدیلی تے کرپشن دے خاتمے دے دعوے توں بشریٰ بی بی حلال کرپشن کرواندی رہی۔ بانی پی ٹی I دی ہمشیرہ علیمہ خان دے خلاف پنجاب حکومت ان ایکشن۔ بورڈ آف ریونیو نے سارے ڈپٹی کمشنرز نوں مراسلے جاری کر دتے۔ علیمہ خان دی پنجاب بھر توں جائیداداں دی چھان بین دی ہدایات۔ علیمہ خان دے نال منقولہ، غیر منقولہ ساری جائیداداں دی تفصیلات منگ لئیاں۔ سارے ریکارڈ اے ٹی سی کورٹ راولپنڈی نوں ارسال کیتے جاون گے۔ صدر مملکت نے پاکستان آرمی ترمیمی بل 2025 دی منظوری دے دتی۔ پاکستان ایئر فورس ترمیمی بل 2025 دی وی منظوری۔ صدر مملکت نے پاکستان نیوی ترمیمی بل 2025 دی وی منظوری دے دتی۔ پریکٹس اینڈ پروسیجر ترمیمی بل 2025 اتے وی دستخط کر دتے۔ صدر مملکت دی منظوری دے بعد چاروں بل آئین پاکستان دا حصہ بن گئے۔ جیہڑے لوک استعفے دے رہے نیں، اوہ عدلیہ دی آزادی لئی نیں۔ اوہ اپنے سیاسی ایجنڈے دے سارے دروازے بند ہوندے ویکھ کے مایوسی وچ نیں۔ وفاقی وزیر احسن اقبال نے آکھیا، 27ویں آئینی ترمیم نے وفاق تے نظام عدل دوواں نوں مضبوط کیتا۔ نویں دفاعی ڈھانچے نال پاکستان دی جنگی صلاحیت ہور مضبوط ہووے گی۔ ترمیم دے تحت دفاعی شعبے وچ مشترکہ کمانڈ دا قیام دور جدید دی ضرورت ہے۔ 27ویں ترمیم نے پارلیمنٹ تے اداریاں نوں مضبوط کیتا۔ ترمیم نوں نہ منن والے آئین تے پارلیمنٹ نوں نہیں من رہے۔ پارلیمنٹ دے فیصلے نہ مننا آئین شکنی ہے۔ سینئر وزیر پنجاب مریم اورنگزیب نے آکھیا، پی ٹی I نے اپنے سیاسی تے ذاتی مفاد لئی عدلیہ سمیت ہور ادارے تباہ کیتے۔ مریم اورنگزیب نے 27ویں ترمیم دی منظوری اتے عوام، پارلیمنٹ تے سیاسی قیادت نوں مبارکباد دتی۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی کالج تے سکول وچ طلبہ طالبات دے نال خصوصی نشست۔ داخلی صورتحال تے ملکی دفاع دی اہمیت اتے نوجواناں نال اہم گل بات۔ طلبہ تے اساتذہ دا پاک فوج نوں زبردست خراج تحسین۔ آکھیا، پاک افواج قومی سالمیت دے تحفظ دے نال عوام دی حفاظت وی کردی ہے۔ اسیں پاک فوج دے آں تے پاک فوج ساڈی اے۔ معرکہ حق وچ پاک افواج دے کردار نے نوجواناں وچ پاکستان دے ناقابل تسخیر دفاع دا عزم دہرایا۔ وزیراعلیٰ کے پی کے نے کوٹو ہائیڈل پاور پراجیکٹ دا افتتاح کر دتا۔ منصوبے توں 41 میگاواٹ بجلی دی پیداوار ہووے گی۔ صوبے نوں 2 ارب سالانہ آمدنی ہووے گی۔ وزیراعلیٰ سہیل آفریدی نے آکھیا، کے پی کے سستی بجلی پیدا کرن دی صلاحیت رکھدا اے۔